دا چہرہ مبارک اٹھ ڈاڑی دا اللہ دے نبی نے سفر فرمائے. اللہ دے نبی جنگل وچ سفر پہ کرے دینا. اللہ دے نبی پہاڑے دے وچ سفر پہ کرے دینا. اللہ دے نبی چل دیا اٹھ ڈاڑی دا سفر کرے دیا. اللہ دے نبی مدین دے علاقے دے اندر پہنچنا. اللہ دا قرآن دے اللہ دے نبی مدین دی وسطی دے اندر پہنچنا. اٹھ ڈاڑی دا اللہ دے نبی نے سفر کیتے. کھاون دا سامان اللہ دے نبی دے نال کہنی ہے، لیکن اللہ دے نبی درختے دے پتے کھمدے ودنا. اللہ دے نبی سفر کرے دے ودنا. پیٹ دے اندر لقمانی ویدا، پیٹ دے اندر فرمایا درختاں دے پتے اللہ دے نبی استعمال پہ کرے دینا، لیکن زبان دے ہوتے اللہ دا ذکر جاری ہے، اللہ دی یاد جاری ہے. فرمایا اللہ دے نبی اٹھ ڈاڑی دا سفر فرمائے نے. کھاون دا سامان کانی درختے دے پتے دے نال اللہ دے نبی گزارا کرے دے دینا، لیکن زبان دے نال اللہ دا ذکر جاری ہے. زبان دے نال اللہ دی یاد تازہ ہے. اللہ اکبر کبیرہ. اج گھراں دے اندر صبح دا ناشتہ پیاتی نے، دوپہر دی روٹی دا انتظام ہے، شام دی روٹی دا انتظام ہے، چائے دا انتظام ہے، بوتل دا انتظام ہے، فروٹ دا انتظام ہے. گھر دے اندر دنیا دیا ساری نعمتاں موجود ہیں، لیکن گھر دے اندر مصلی کوئی نہیں، گھر دے اندر قرآن دی تلاوت کوئی نہیں، گھر دے اندر اللہ دا ذکر کوئی نہیں، اللہ دی یاد کوئی نہیں. دادا بھی بے نماز، پوترا بھی بے نماز، نانی بھی بے نماز، بیٹی بھی بے نماز. اللہ دیا ساری نعمتاں استعمال کرن دے باوجود اللہ دا ذکر نصیب کہنی، اللہ دے قرآن دی تلاوت نصیب کہنی، نماز نصیب کہنی. آمد کو نبی دے دروازے تے گنج اللہ، پیغمبر دے دروازے تے گنج اللہ. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اٹھ ڈاڑی دا سفر دے کرے دینا. کھاون دا سامان کانی نبی درختوں نے پتے تبے دے دینا، لیکن نبی اپنی زبان دے نال اللہ دا ذکر تے اللہ دی یاد پہ کرے دینا. نبی تو خود میں کو عقیدہ دے گے، نبی تو خود میں کو سمجھا گیا. فرمایا روٹی ملے تامی رب دا دروازہ نہیں چھوڑنا، اگر روٹی نہ ملے والوی رب دا دروازہ نہیں چھوڑنا. فرمایا غم ملے والوی رب دا دروازہ نہیں چھوڑنا، خوشیاں ملنا والوی رب دا دروازہ نہیں چھوڑنا. فرمایا غمی وچ بھی اللہ کو یاد رکھنے، خوشی وچ بھی اللہ کو یاد رکھنے، مرے کے تے اللہ کو یاد رکھنے، شادی تے اللہ کو یاد رکھنے. اور لوگ دے دن میاں شادی دے تے اللہ دا قرآن، میاں دا مرے کے دے تے اللہ دا قرآن نے. فرمایا نانا ایک کئی غیر مسلم دا عقیدہ ہو سکتے، کئی گران دا عقیدہ ہو سکتے، کئی جائل دا عقیدہ ہو سکتے، ایمان والے دا عقیدہ ہے. فرمایا غمی وچ بھی اللہ دا قرآن ہوئے تے خوشی وچ بھی اللہ دا قرآن ہوئے. غمی وچ بھی اللہ دا قرآن، خوشی وچ بھی اللہ دا قرآن. توجہ فرما. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام چل دیا اٹھ ڈاڑی دا سفر اللہ دے نبی نے فرمایا. چل دیا مدین دے علاقے دے اندر پہنچ دینا، مدین دے وسطی دے اندر پہنچ دینا. اللہ دے نبی چل دیا وسطی دے کنارے ونجنا، لیکن کو کنواں ہے، ایک کوئی تے کنویں اتنا. فرمایا بندے پانی کھڑے بھرے دینا، جنوار تے چرواہے اپنے جانور کو پانی کھڑے پلے دینا، اپنے بکرے کو پانی کھڑے پلے دینا، اپنے جانور کو پانی کھڑے پلے دینا. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام چل دیا وہ کنویں دے قریب ویلن. بندے بڑا عجیب منظر دے دینا، اللہ دا قرآن منظر پیش کریں دے. آگو اللہ بھی سونا تے اللہ دا قرآن بھی سونا. اللہ کے نبی حضرت
موسیٰ علیہ السلام فرمایا اے لمبا سفر کر اللہ دے نبی مدین دی بستی دے اندر ونجن لیکن کوئی سو چروائے اپنے بکریاں پانی کھڑے پی لیندن کنویں تے کھو دے ہوتے تے اللہ دا قرآن بیان کرے دے اللہ دے نبی وقت لیکن دو نوجوان دیاں دو نوجوان لڑکیاں ہیں فرمایا کہ اپنے بکریاں ایک پاس روک کے کھڑی انتیاں کہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے دیکھتے بڑے حیران تھے دن آدھر جڑا ظلم مصر دے اندر تھینا پیا معلوم تھی دے وہ ظلم اتا مدین دے اندر بھی تھینا پہ جو اے نوجوان دھیاں ہیں نوجوان لڑکیاں ہیں اے بکریاں روکی کھڑی ہیں پانی کڑے پلے انہیں کو چاہی دا جو اے لڑکے دے دیئے کو پانی پلانے میں نا بات کے اندر استعمال کرے نا اللہ کے نبی حضرت موسیٰ علیہ السلام جٹھے نے دیکھتے آپ نبی غیرت والا بھی ہوندے تے نبی حیا والا بھی ہوندے آپ کو چاہو سبحان